چھڑی شہر بانو پیچھے علی دی پوتری حسین بادشاہ دی بیوہ دی شہریارہ دا میری بھین او میرے محلہ سامنے گھوڑا ٹور بی بی علی شہریار اتھوں لے کے اتھوں تک کناتا لوا پردہ بڑا شہر بانو کسی شریعت جو بہنا تو براما دے پردے نہیں ہوں گے بی بی علی آنکھ بند کر پردہ بڑا میرے پیچھو حسین دی دی علمان بیوہ دی آئی سیدہ دی آئی میری ماں اتنا حسینیوں آدھی رہی آئی اللہ جا شام دے بازارہ تے دربارہ دے وچ مات